آج تھوکوں عورت دا قصیدہ سنوینا کیا عرض کراں وچ مانوی صورت کون اتے ہے کیا عورت پوشیدہ سند سانے دی ہستی دا راز خفا عورت مونس تنہائی آدم دی سرمایت شرم حیا عورت گویا ہستی دی تصویر دا ازلی رنگ ہے سر تاپا عورت ظلمت ازلی دی معدومی دا بیس نور ضیا عورت تطہیر دے شان نزول دا مانی مخفی تحت کسا عورت میدان مباہلہ اندر ایک ڈسے صدیقہ کبرا عورت جنہ دین بچائے حسنین جہیں انہاں دو پتران دی ماں عورت اے ہے ماضی دی عورت دور حاضر دی عورت کیا ہے ارمان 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 ایو بیٹھی اپنا آپ بھلا عورت سچار دیواری گھر والی بنی قلب دی زینت عورت بن خواہش مند آزادی دی ہے بیٹھی شان گواں عورت ایویں دین آکھے کٹ سین پٹھی ٹرے ٹیڈی سوٹ ٹھہا عورت یا لین تے دین بازاریں وچ کرے تلک تلولے لا عورت یا چڑیا گھر جاں سڑکاں تے ودی جپے سرد ہوا عورت یا ریساں وچ دوڑائے گھوڑے گنے مرد تو بازی چا عورت یا حامل عالمی شہرت دی بنے ننگے ناچ نکھا عورت ہے کت جائز گل بوچھن کو ٹر رسا جوڑ کے پا عورت ہائی جنس گراں بھل تھی ارزاں کھڑی اپنی صنف لجا عورت جے آپ کو آپ سنبھال رکھے دے وے ابرے شمس لہا عورت پئی حد وچ آوے ثانی آسیہ مریم تے ہوا عورت نہ تا غیرت دا ناسور ابدی اتے انٹل قہر خدا عورت ارشاد عورت ہے کراز آہی کو محرم چا اریان کتا خود بن بے غیرت مرداں تھین یا نسلاں دا نقصان کتا حالانکہ عورت دی شان قرآن بیان کر چکا ہے قرآن گواہ ہے بیسے رم بین صفا مروا عورت دے حق راہ مال متا سارا گئی موسن دین سڑا عورت دنیا روشت ہدایت دی تعمیر دی پاک بنا عورت انسانیت دے مقصد دا مل گوہر بیش بہا عورت اے نظر حسین ارشاد جنڈیر دی نظم ہی عورت دے بارے دلبر مولائی دا چینل سبسکرائب کر گنو تو نیاز مند دلبر مولائی خدا حافظ